تو اکھیاں دا جان تو دل دی صدائیں جدا جدا ہے ایک بار کہہ چھڑے تو اکھیاں دا جان تو دل دی صدائیں تو جتنے جان نٹھال تو میرا سائیں تو اکھیاں دا جان تو دل دی صدائیں تو یوں میری چپ ہے تو یوں میرا بولن شیط غور ہوئے تو یوں میری چپ ہے تو یوں میرا بولن تو یوں میرا ماہی تو یوں میرا ڈولن میں جاگر تیری تے تو میرا شائیں تو اکھیاں دا چان تو دل دی صدائیں میں تکیا زمانہ تیرا توڑ کوئی نہیں جاگدہ بندہ سبحان اللہ کہ جاگدہ بندہ تو اکھیاں میں تکیا زمانہ تیرا توڑ کوئی نہیں ہزاراں حسینے تیرا جوڑ کوئی نہیں میں سوکھا کہ کہنا تو سب تو جدا تو اکھیاں دا جان تو دل دی صدائیں آخر میں مولا کائنات کی بارگاہ میں نے 2 سے 3 اشعار پڑھنے ہیں زیادہ سے زیادہ 2 3 اور کم سے کم 2 اس کے بعد ہم سلام پڑھیں گے جو علی سے پیار کرتا ہے دونوں ہاتھ بلند کر کے سبحان اللہ ذرا کہہ دے میں دم دم جب نام علی دا ملتی چین قرار علی دا نارا بڑی فرمائش میں پڑھ رہا ہوں انجنے جڑا زندہ پہنچتے نعرہ حیدری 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 دم دم جب نام علی دا ملتی چین قرار علی دا نارا ہو علی دا نارا علی دا نارا شت غور ہوئے زہرا دا شوہر بابا حسنین دا ویر محمد دا داماد احمد دا بادل کئی دے سر تے اج بھی نہیں دستار علی دا نارا ہو علی دا نارا دم دم جب نام علی دا ملتی جن قرار علی دا نارا او علی دا نارا علی دا علی اسد اللہ علی وجہ اللہ